تسلیما محبت نال پڑھیے الصلاۃ والسلام۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام دے نذرانے پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام حضرات علماء کرام اور میرے نہایت ہی قابل قدر بزرگوں اور دوستوں، میرے مرشد سرکار پیر طریقت رابر شریعت پیر سید فیضل حسن شاہ صاحب چشتی صابری آپ بڑی محبت کر دینے اور پیار فرما دینے۔ میں کوئی عالم دین نہیں، بس آپ دی نظر کرم ہے۔ کھرل برادری نال میرا تعلق ہے تے کھرلاں چوں مولوی بنا چھڑیا نے، اے مرشد دی نظر کرم ہے۔ کھرلاں چوں مڑ مولوی بننا کوئی یہ نکی جی گل ہے تے میں عرض بھی کیتی ہے بھی میری برادری کھرل ہے، انہاں کہا باویں کھرل ہے تو سرکار دا دین دسنا ہے تے من پیدا کرن والے دی قسم ہے۔ میں کئی مرتبہ کسی جگہ تے جانا تے میں پہلے فون کرنا کہ میری فلاں جگہ تے تقریر ہے تے دعا کریا ہے، جدو رابطہ ہو جائے حضور چک لین تے دعا ہو جائے ادو تقریر ذرا چنگی ہو جاندی تے جدو رابطہ نہ ہو سکے ادو تھوڑا جہا کام مدم پہ جاندہ۔ اے انہاں دی خاص نظر کرم ہے تے بڑی میں سعادت سمجھنا کہ جامعہ مسجد نور دے اندر میرا گناہگار دا گفتگو کرنا اے بھی بڑی بات ہے۔ میں انشاءاللہ گل سمجھا کرن دا آدیاں تھوڑا جا میں دون سمجھانا چاہنا ہے، انشاءاللہ دون مزہ آئے گا، سمجھ آئے گی میری گل دی۔ کوشش کریا کرو اے پہلا جڑا جملہ ہے اے سبق یاد کر لو، اپنے رشتہ داراں نال عزیزاں نال برادری آلیاں نال لڑائی نہ رکھیا کرو۔ اے جڑے بندے لڑے راندے بلا وجہ برادری نال عزیزاں نال لڑیاں رانا، بڑے بڑے سال گزر جانے، بول چال جڑا ہے وہ بند کر دینا۔ جدو وہ بندہ مر جائے تے پھر ان دی چار پائن بندے موڈا دین دے، موڈا دین دے ہو کوئی نہ، موڈا دینا بھی چاہیے۔ نبی پاک سرکار نے فرمایا کہ مرن والے دی چار پائی نو کندہ دینا، کندہ دے کے تے ایک پاوے نال بندہ 10 قدم ٹرے، پھر دوسرے نال 10 قدم، پھر تیسرے نال 10 تے پھر چوتھے نال 10 قدم۔ کنے قدم بن گئے جی؟ سارے بولو 40۔ سرکار فرماندے نے جیڑا اے عمل کرے گا اللہ ان دے 40 سالاں دے گناہ معاف فرما دے گا۔ یہ کوشش کریا کرو، ان ایمانداری نال اے بھی سوچیا ہے بھی مرے بندے موڈا دئیے اے مقام لب جاندہ ہے تے جیوں دن موڈا چ دئیے تے پھر کنہ درجہ ہوئے گا۔ بندہ زندہ ہوئے تے ان بندہ موڈا چ دے وے ان دے نال تامن کرے، اچھا سلوک کرے، کسے بھی صدا نہرانا نہ کو رہے نہ کو روے گا۔ قربان جاواں امام علی مقام امام حسین علیہ السلام اور امام حسن علیہ السلام دو بے شہزادے نا آج محفل لگی آئی تے گفتگو شروع ہو گئی تے حسن پاک فرماندے نے کہ اے مسئلہ اسی اپنے نانے کو آنج سنے ہیں، حسین پاک فرماندے نے بھی اسی آنج سنے ہیں، حسن پاک فرماندے نہیں میں آنج سنے ہیں۔ تھوڑا جا دوواں شہزادیاں دا تکرار ہو گیا، آج میں چھوٹی جی رنجش ہوئی۔ حسین پاک اپنے گھر چلے گئے، حسن پاک اپنے گھر چلے گئے۔ تھوڑی دیر گزری تے آقا حسین پاک آپ دے دل وچ خیال آیا کہ نانا مصطفیٰ دا اے فرمان ہے کہ جیڑا 3 دن کسے مسلمان بھائی نال ناراض رہے گا وہ مومن نہیں، نہ ان دی دعا قبول ہے نہ نماز اللہ دی بارگاہ قبول ہے۔ کنے دن ناراض رہے تھے؟ سارے بولو 3 دن۔ تسی بھی 3 دن نہیں راندے ہو، یہ 3 سال لگ جاندے۔ 3 دن جیڑا ناراض رہے۔ حسین پاک جلدی جلدی گھروں نکلے
आका हसन पाक दे दरवाजे ते आए ते दरवाजे ते दस्तक दिती उन्हें। हसन पाक दे नौकर बाहर आए ते जल्दी जल्दी हसन पाक नू दसदे न सोहणिया हुसैन आया है। फरमाया मुड़ा जे खड़ा है दरवाजा खोल। जदों दरवाजा खुले दे पीछे पीछे घर आए। फरमाया वीरा सुलह वास्ते आए सो मिलन वास्ते, फिर मिले नहीं ते आप कहंदे ने सोहणिया जिस नाने दा फरमान है कि जेड़ा 3 दिन नाराज रवे वो मोमन नहीं, उसे नाने दा फरमान है जेड़ा सुलह च पहल करेगा वो जन्नत च अगे अगे होवेगा। तुसी मेरे बड़े भाई हो, मैं छोटा बिरा, मैं चाहना कि जन्नत तुसी अगे अगे होवो ते मैं पिछे पिछे होवां। उच्ची आखो सुभान अल्लाह। शेर भी हजूर दे करम नाल मैनूं आउंदे ने, शेर भी मैं तुहानूं सुणाने ने। मैं थोड़ा जिहा ना मुढ़ बनना पिया क्योंकि जिंदे ते पीर सैयद फैजल हसन शाह साहब की नजर हो जाए वो मुड़ शेर तो पढ़ सकता है ना। अल्लाह तुहानूं सुना लेने शेर, चलो तुहानूं पता लग जाए। मौलवी शेर भी आउंदे ने। उच्ची आखो सुभान अल्लाह। कुर्बान जाओ नबी पाक सरकार दे गुलामों। आरफे खड़ी फरमाते ने सदाना बागा विच बुल बुल बोले ते सदा नहीं बागे बहार। रसूल ते बह के अल्लाह दी कसम उठा के कह रहे हैं लोग अपने मरिया पुत्रां भुल गए ने पर अली दे लाल नूं नहीं भुले। भैणा अपने वीरां भुल गईयां पर ज़ैनब दे वीर नूं नहीं भुलियां। वजह की है ना भुलण दी? कोई पिछे वजह है। क्यों नहीं लोग आका हुसैन पाक नूं भुलदे पे? हुसैन पाक जाती इख्तदार वास्ते नहीं लड़े, नबी पाक सरकार दे अपने नाना दे दीन वास्ते कुर्बान होए और अपने बच्चे कुर्बान कराए। जाती इख्तदार हुंदा ते बड़े बंदे जेड़े जाती इख्तदार वास्ते लड़न ते दुनिया तो चले गए, ना लैण वाला कोई नहीं। हुसैन पाक दा ना इस वास्ते जिंदा है आप अपने नाने दे दीन तो कुर्बान होए। ए वजह वेखो ना, नमाज मैं भी पढ़ना, नमाज तुसी भी पढ़ते हो, क़ियाम मैं भी करना, क़ियाम तुसी भी करते हो, रकू मैं भी करना, रकू तुसी भी करते हो, सजदा मैं भी करना, सजदा तुसी भी करते हो। हर सजदे तो बाद अत्तायात बह के तुसी ते मैं सलाम फेर देने आ। वाह हुसैन सुनिया तेरे सदके तू सदके जावा। 14 सदियां गुजर गईयां ने, आका हुसैन ने अजे सलाम ही नहीं फेरिया। इतना लंबा सजदा 14 सदियां हो गईयां, आका हुसैन ने सर सजदे विच रखिया होया है, अजे सलाम नहीं फेरिया। और पीर नासर शाह साहब चिश्ती रहमतुल्लाह अलैह आप फरमाते हुंदे सन मजा जो उनदी नमाज विच है ना सोज विच है ना साज विच है। हुसैन दसिया रजा खुदा दी नाज विच है या नियाज विच है। सलाम फेरन तो बाद नासर नमाज हुंदी है सब दी पूरी,
حسین سجدے وچ سر کٹایا ہے، حسین اج بھی نماز وچ سلام پھیرن تو بعد ناصر، سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری، حسین سجدے وچ سر کٹایا ہے، حسین اج بھی نماز وچ قربان جاواں سجدہ پیا کردا مدینے دا تاجدار تے سجدہ کملی والا کن پیا کردا؟ بولو چاہ سجدہ کن کریدا ہے؟ سارے بولو سجدہ کن کریدا ہے؟ اللہ تو علاوہ کسی نے سجدہ کرنا جائز نہیں۔ سرکار نے سر سجدے وچ رکھیا ہے کئی مرتبہ، اے حدیث تسی سنی ہونی ہے لیکن ہر بندے نو سمجھان دا انداز اللہ نے وکھرا وکھرا عطا فرمایا ہے۔ سجدے وچ کملی والے نے سر انور رکھیا ہے تے آقا حسین پشت مبارک تے سوار ہو گئے۔ ہزار دفعہ تسی یہ گل سنی ہے لیکن میں جس انداز نال سننی دون چس آئے گی۔ آقا حسین نبی پاک سرکار دی پشت تے سوار ہوئے تے شریعت بڑھائن والا مدینے دا تاجدار ہے۔ سرکار فرماندے نے جدو سر سجدے وچ ہوئے 3 مرتبہ پڑھو سبحان ربی الاعلی، 3 تو ودو تے 5، 5 تو ودو تے 7، 7 تو 9، 9 تو 11، 11 تو 13 مرتبہ سبحان ربی الاعلی پڑھ سکتے ہو۔ 13 تک روایت میں پڑھیے، اس تو اکے کسے میرے تو اعلی بندے پڑھی ہوئے تے ہو سکتا ہے 13 مرتبہ سبحان ربی الاعلی کہہ سکتے ہو۔ ان سرکار نے سر سجدے وچ رکھیا ہے تے مدینے والے دی کال اللہ نال ملی، کال سمجھ دے ہو نا، کال رب نال ملی تے رب دی بارگاہ کملی والا عرض پیا کرتا ہے سونیا سجدہ تیرا ہے، حسین میری پشت تے سوار ہو گیا ہے، سر سجدے وچ چکا، حسین زمین تے گر جائے گا، کملی والیا میرے پتر حسین نو کو چوٹ نہ لگ جائے، اجے کربلا دے میدان اندر اینو بڑیاں چوٹاں لگڑیاں، چلو میرے ہوندیاں تا نہ لگے تے ہاتھوے غیبی تو آواز ہی سنیا سر سجدے وچوں نہ چکی، سجدہ بھی میرا ہے حسین بھی میرا ہے، سر سجدے وچوں نہیں چکنا، سجدہ بھی میرا ہے حسین بھی میرا ہے۔ کملی والے نے سر نہیں چکیا جدو تک حسین اپنی مرضی نال تھلے تشریف نہیں لے آئے۔ 72 مرتبہ سرکار نے سبحان ربی الاعلی پڑھیا ہے، پتہ لگا کہ رب نو بھی آقا حسین نال پیارا، کملی والے نو بھی آقا حسین نال پیارا، اینا پیارا قربان جاواں۔ میں پڑھدا پیاسا نبی پاک سرکار مسجد نبوی دے اندر مدینہ پاک دے اندر جمعہ شریف دا دیاڑا تے ممبر اتے سرکار جلوہ فرمائے، آنج صفحہ بڑیاں ہیاں سرکار دیاں غلامہ دیاں تے سرکار جمعہ المبارک دا خطبہ ارشاد فرما رہے سن۔ یک دم سرکار دے نظر ایک بندے تے پئی جن دے چہرے تے واڑاں تے گرد و غبار آ، سرکار نے محسوس کیتا بھی اے بندہ مدینے دے رہن والا نہیں، کتھے دورو آیا ہے۔ قربان جاواں نبی پاک سرکار دے غلاموں، سرکار فرما دے نے غلاموں اے جڑا نوجوان آ گیا ہے مدینے دے رہن والا نہیں، ذرا صفاں وچوں جگہ بناؤ اینو اگے آن دیو۔ جدو سرکار دیاں یاراں نے جگہ چھوڑی کملی والے دی بارگاہ وچ آیا، سرکار نے فرمایا آن والیا آ کیویں آیا ہے؟ عرض کردہ سونیا مدینے دے رہن والا نہیں، میں شام دے رہن والا، بڑی دیر ہو گئی ہے، بڑے سال ہو گئے نے، شادی کرائیے میرے کول پتر بھی کوئی نہیں، بیٹی بھی کوئی نہیں، میں اولاد تو محروم ہاں، سونیا ذرا اے تے دسو میرے نصیباں وچ اولاد ہے یا کوئی نہ؟ سرکار نے نظراں بند کیتیاں، فرمایا جا چلا جا تیرے نصیباں وچ اولاد کوئی نہیں۔ وہ شام وچوں آن والے نوجوان دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے، روندا روندا مسجد نبوی تو باہر نکلیا، باہر حسن پاک اور حسین پاک دوویں شہزادے کھیل دینے پہ، چھوٹی جی عمر ہے۔ حسن پاک فرماندے نے ویرا جیڑا بھی ساڈے نانے کول آوندا ہے روندا آوے تے ہسدا جاندا ہے،
اج ہسدا آیا ہے تے روندا جا رہا ہے اندی وجہ کی ہے ذرا اندے کولوں پوچھئے ساڈے نانے دی بارگاہ وچ اج تک جان تو بعد رویا کوئی نہیں تو کیوں رونا ہے آقا حسین لیوں دے بازو تو پھڑیا فرمایا اون والیا میرے نانے دا او دروازہ ہے جیڑا روندا آوے ہسدا جاندا ہے اج تو روندا کیوں جا رہے ہیں عرض کردا سونیا تواڈے نانے دی بارگاہ وچ گیا سا اے پتہ کرن واسطے کہ میرے نصیباں وچ اولاد ہے یا کوئی نہ تواڈے نانے فرمایا تیرے نصیباں وچ اولاد کوئی نہیں آقا حسین نے بازو تو پھڑیا فرمایا آ جا منگن دا تینو پتہ کوئی نہیں گلے میرے نانے دے کرنا بیا فرمایا منگن دی جاچ تین کوئی نہیں تے میرے نانے دے گلے نہ کر میرے ناڑا آقا حسین نے نا اس طرح ہوں دے بازو تو پھڑیا ہویا ہے قربان جاؤ نبی پاک سرکار دے غلاموں شہر کہندہ ہے آقا حسین اس طرح بازو تو پھڑ کے فرما دے ہونگے آپ فرما دے ہونگے چل نانے پاک دی مسجد وچ گل نہ منواواں تے سید نہیں اے ذوق نال پڑھنا قبلہ مرشد دی مسجد تسی جمعہ پڑھ دے ہو تے موڑو او تو بڑے اعلیٰ ذوق والے تے تہاڈا بھی میرا خیال ہے ذوق ہے جنہ دا ہے ہاتھ چوک کے آکھو سبحان اللہ ہن نال پڑھ سو مہربانی فرمایا ہے قربان جاؤ نبی پاک سرکار دے غلاموں آپ فرماندے نے چل نانی پاک دی مسجد وچ گل نہ منواواں تے سید نہیں تو ایک منگیا او رائے با ستنا گنواواں تے سید نہیں آقا حسین نبی پاک سرکار دی بارگاہ وچ لے کے آ گئے عرض کرتے نے نانا سونیا جیڑا بھی آوندا ہے تہاڈی بارگاہ وچ آوے روندا آوے تے ہسدا جاندا ہے اے مدینے وچوں نہیں آیا شام وچوں آیا ہے ساڈے شہر چوں آیا ہے جتھے میں ڈیرے لینے نے اے روندا کیوں جا رہا ہے اندے واسطے دعا کرو سرکار فرماندے نے بیٹا اج دعا میں نہیں کرنی دعا تو کرنی ہے آمین میں کہہ دیواں گا ایمانداری نال دسو جندے واسطے دعا حسین پاک کرن تے آمین کہن والا نبیاں دا سلطان ہوئے وہ کیسی دعا ہوئے گی آپ نے دعا منگی تے اللہ سونے نے اس شام وچوں آن والے نوجوان نو 7 پتر عطا فرمائے حسین پاک دی دعا دا صدقہ مسلمانہ اور بھی بڑے بندے شہید ہوئے خالی حسین پاک شہید نہیں ہوئے اور بھی بڑیاں شہادتاں نے لیکن کسے دی شہادت دی اتنی شہرت اور اتنا چرچا نہیں جنہ حسین پاک دی شہادت دی شہرت ہے نبی پاک سرکار دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دا واقعہ پڑھو نا بڑا دردناک ہے آپ دی آنکھاں کٹیاں گئیاں نک کٹیا گیا ہوٹ کٹے گئے کن کٹے گئے ہتھاں دیاں انگلاں کٹیاں گئیاں ساری زندگی نبی پاک سرکار نو اپنے چاچے دا غم رہا ہے شہادت دا تے او جڑا شہید کرن والا وحشی آ نا جدوں نے کلمہ پڑھ لیا تے سرکار نے فرمایا کہ تو مسلمان ہو گئے ہیں سن بڑی خوشی ہے لیکن ساڈے سامنے نہ بیاہ کر جدوں تینوں تکنے ہاں سن اپنا چاچا یاد آ جاتا
اتنی دردناک شہادت لیکن اینی شہرت امیر حمزہ دی شہادت نو نہیں لبی جنی حسین پاک دی شہادت دی شہرت ہے. حسین پاک تے بابا مولا علی بھی شہید ہوئے اینی شہرت نہیں جنی حسین پاک دی شہادت دی شہرت ہے. عثمان غنی دی شہادت 40 دن 50 دن پانی بند رہا ہے اینی شہرت نہیں جنی حسین پاک دی شہادت دی شہرت ہے. وجہ کیے حسین پاک دی شہادت آمنہ دے لال دی شہادت چھپی ہوئی ہے. اس واسطے شہادت دی شہرت شہادت دی بڑی شان ہے نا لیکن نہ قرآن چو ملتا ہے نہ حدیث چو ملتا ہے کہ نبیان دا سلطان شہید ہویا ہوئے. مالک سونے تیرا محبوب شہید نہیں ہویا کتھے نہیں ملتا. فرمایا میں اپنے محبوب دی ذات دے 2 حصے چنے ایک نو حسن بنایا ہے ایک نو حسین بنایا ہے. ایک ہندی ہے زہری شہادت ایک ہندی ہے چھپی شہادت. چھپی شہادت حسن نو دے کے دسے ہے زہری حسین نو دے کے دسے ہے کہ اصل حسن تے حسین دی شہادت نہیں آمنہ دے لال دی شہادت. کون ہے جڑا ان شہید ہویا ہوئے ویکھو نا پکھیاں تھلے نمازاں پڑھنیاں اور نہیں. جامعہ مسجد نور دے اندر اے سی بھی لگے ہیں پنکھے بھی چلتے پہ اے نماز پڑھنی احسان ہے. اللہ مہربانی چا فرمایا تے خانے کعبے جا کے نماز پڑھنی احسان ہے. مدینے آڑا کرم چا کرے تے مسجد نبوی جا کے نماز پڑھنا احسان ہے. لیکن تیران دی بارش تھلے نماز پڑھنا ایک زینب دے ویر دے ہی کام ہے. کون ہے جن نے انج دی نماز پڑھی؟ کوئی دنیا تے ایسا ہوا ہے؟ کوئی لیاؤ بندہ جیو جی آقا حسین نے سجدہ کیتا ہوئے انج دا سجدہ کیتا ہوئے اللہ دی بارگاہ سر قلم کرا چھڑے اے عرض کیتی مالکہ جی میں تو راضی ہیں ہوں میں راضی ہیں. قربان جاؤ نبی پاک سرکار تے غلاموں عارفاں دے سلطان سلطان العارفین اس جگہ تے بول لے تے بڑی کمال دی گل کیتی ہے. آپ فرماند نے بہتیاں میں او گنہاری تے گل لاج پئی اس دے تے پڑھ پڑھ علم بھئی کرن تکبر شیطان جے اوتھے مسدے تے ایک نانو او ڈر دوزخ والا تے ایک نت بیش تو رس دے تے عاشقاں دے گل چھریے میاں حضرت باؤ تے اگے محبوبہ دے کس دے عاشقاں دے گل چھریے میاں حضرت باؤ اگے محبوباں دے کس دے ہو. حسین پاک نے سر قلم کرا چھڑیا نانے دے دین واسطے تے جدو ظالمہ نے آقا حسین دا سر انور نیزے تے ٹنگ لیا نا تے سید زادیاں نے اٹھاں دیاں ننگیاں پشتاں تے سوار کر لیا. حضرت زین العابدین نو بیڑیاں پنائیاں گئیاں تے آقا حسین دا سر انور نیزے تے ٹنگیا ہے تے زین العابدین نو کہن لگے کہ تو اپنے بابے دا ماتم نہیں کردا. آپ نے فرمائے کم تاں کراں جے میرا بابا مریا ہوئے یا میرا بابا ہریا ہوئے. نہ میرا بابا ہریا ہے
نہ میرا بابا مریا ہے. انہاں کیا مرنا اور کیوں سو دھڑ کربلا پیا ہے سر نیزے اتنے چڑھیا ہوا ہے اور کیوں جی موت ہوندی ہے. آپ نے فرمایا بے ایمانو اکھاں کھولو میرے بابے دے لب ہلدے نے پے میرا بابا ہن بھی قرآن دی تلاوت کردا ہے پیا. لیاؤ کوئی ہو جی تلاوت ایتھے بہ کے قرآن پڑھنا بڑا احسان ہے. نیزے تے چڑھ کے قرآن پڑھنا ایک آقا حسین دے ہی کم ہے. تے اے یاد رکھیا ہے جن دے دل وچ بھی آقا حسین دا پیار آ گیا نا نبی پاک سرکار نے فرمایا کہ موت دے وقت انہوں آسانی ہو جائے گی. موت دا وقت بڑا ڈاڈا ہونا ہے. اس وقت بھی وہ سکون وچ ہوے گا جیڑا میری آل نال پیار کرے گا. نبی پاک سرکار تشریف فرما سن پیر و مرشد تشریف لے آنے والے نے جیڑا انہاں حکم فرمایا کہ 2 منٹ رہ گئے. نبی پاک سرکار جلوہ فرمائے. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلاموں عرض کر دن سونے حکم ہوئے. سرکار نے فرمایا کسے جنتی دیکھنا ہوئے. نبی پاک سرکار نے فرمایا کسے جنتی تکنا ہے. عرض کی تھی جی سونے وکھا دیو. سرکار نے فرمایا بچہ ویکھ لو اے بچہ جنتی ہے. تے غلام عرض کرتے ہیں سونے کیویں جنتی ہے. سرکار فرماتے ہیں آپ بھی جنتی ہے ان دا باپ بھی جنتی ہے. قربان جاواں نبی پاک سرکار دے غلاموں سرکار دے غلاماں نے ہاتھ بن لے. عرض کرتے ہیں سونے بچہ کیویں جنتی ہے. سرکار فرماتے ہیں غلاموں آپ بھی جنتی ہے ان دا باپ بھی جنتی ہے ان دی ماں بھی جنتی ہے. عرض کرتے ہیں سونے پہلے دسو نا کہ بچہ کیویں جنتی ہے پھر ماں باپ دا دس دیا جے. سرکار فرماتے نے غلاموں اے بچہ بھی جنتی ہے ان دی ماں بھی جنتی ہے ان دا باپ بھی جنتی ہے بلکہ پورا خاندان جنتی ہے. اچھی آنکھو یار سبحان اللہ. سرکار دے غلام عرض کرتے نے کملی والیا. سرکار فرماتے نے غلاموں اے بچہ اس واسطے جنتی ہے اے بچہ میرے حسین دا یار ہے. کیوں جنتی ہے جی سارے بولو کیوں جنتی ہے. یہ سن گل دے وچ ایک بڑی وڈی گل ہے جیڑی میں عقیدے دی کرن لگا اگر سمجھ جاؤ تے سوڑا جا دماغ جگہ دیا ہے دماغ کھولیا ہے. قربان جاواں سرکار نال پیار کرن والے ہو. سرکار فرماندے نے اس واسطے جنتی ہے اے حسین دا یار ہے. قربان جاواں نبی پاک سرکار دے غلاموں جیڑا حسین دا یار ہوے او تے جنتی ہے. جیڑے نبیاں دے سلطان دے یار نے انہاں دی کی شان ہوئے گی. حسین دا یار جنتی ہے. سرکار دی حدیث دے مطابق تے جیڑے کملی والے دے یار نے اس ابو بکر دا کی مقام ہے عمر فاروق دا کی مقام ہے عثمان غنی تے مولا مشکل کشا دا کی مقام ہے. اس واسطے اسی کوئی نہیں ونڈ کردے بھی ان دی جان وادے دین دی گھاٹے. اسی تانے ہاں کہ سونے دے در والے ہون تاں بھی شان والے نے سونے دے گھر والے ہون تاں بھی شان والے. ساڈا سنیاں دا ایک عقیدہ ہے اگر تہاڈا ذوق ہے تو میں شعر دی شکل وچ عقیدہ دسنا چاہنا لال ہن سارے پڑھیا ہے. قربان جاواں نبی پاک سرکار دے غلاموں ساڈا عقیدہ ہے میرے سونے مدنی دا ہر یار بڑا سونا. پڑھو محبت نال میرے سونے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا پیر سید فیضل حسن شاہ صاحب حضرت علامہ مولانا پیر سید فیضل حسن شاہ صاحب. شاہ صاحب دی اجازت ہو گئی بھی یہ شعر پڑھ لو. اچھی آنکھو سبحان اللہ. تو سارے ان نال مل کے پڑھ لو.
ذرا ذوق پیدا ہو جائے گا قربان جاؤں نبی پاک سرکار تے غلاموں سنیا دے کیتا ہے میرے سونے مدنی دا ہر یار بڑا سونا پڑھو خا میرے سونے مدنی دا ہر یار بڑا سونا کونینی دیوالی دا گھر باری بڑا سونا اللہ سونا نبی پاک سرکار دیاں زلفاں دا صدقہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اصطفى آدم ونوحا وآل عمران علی العالمین صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام عزیزان محترم قرآن کریم دے اندر رب ذوالجلال نے ارشاد فرمایا ہے جعلناکم شعوبا وقبائل لتعارفوا اللہ نے بندیاں دے انسانی نسل دے مختلف قبائل بنائے نے تعارف واسطے مگر ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے نزدیک زیادہ لائق تکریم ہوئے جڑا تقوی وچ زیادہ ہے یعنی اگر تقوی کسی وچ زیادہ ہے تو وہ دی رنگ نسل قوم کوئی بھی ہوئے تو اللہ دے نزدیک وہ پسندیدہ ہے اور لائق تکریم ہے لائق عزت ہے اس آیت وچ رب تعالیٰ نے عام اسلوب بیان فرمایا بنی نوع انسان واسطے کہ بٹی تارڑ تو
تو تارڑ فلاں تو اے کوئی فضیلت والا کھرل صاحب فلاں صاحب اے فضیلت والے ٹیگ نہیں، سب انسان برابر نے، اے دا مقصد فقط تعارف ہے، مگر اس نو بیان فرما کے ایک اور جگہ تے قرآن کریم وچ رب تعالیٰ نے پھر اس کی تھوڑی جی اور وضاحت فرمائی۔ کیا وضاحت فرمائی؟ ان اللہ اصطفیٰ آدم و نوحا، اللہ نے آدم کو چن لیا اور نوح کو چن لیا۔ جدوں عمومی بیان فرمایا تو فرمایا سب برابر نے۔ اے بھائی صاحب دی لائٹ بند کرو، سر شکریہ۔ جدوں عمومی اعلان فرمایا، عام کیتی بات تو فرمایا سب برابر نے، لیکن پھر خود ہی فرمایا کہ عام چوں کچھ خاص نے، یعنی سارے برابر نہیں، عامت الناس برابر نے، لیکن انسانہ ہی جو کچھ وہ نے جنہوں اللہ نے چن لیا۔ وہ کون نے؟ فرمایا ان اللہ اصطفیٰ آدم، میں نے آدم کو چنا ہے، وَنُوحًا، اور میں نے نوح کو چنا ہے۔ یہ دو نبیان دے نام نے، لیکن پھر اگے فرمایا وَآلَ عمران عَلَى الْعَالَمِينَ، اور عمران کی ساری آل کو چن لیا ہے۔ آل عمران علی العالمین۔ مفسرین نے زیادہ تعداد دے اندر جس چیز سے اتفاق فرمایا ہے وہ ہے کہ وَمَرْيَمَ ابْنَتَ عمران الَّتِي أَحْسَنَتْ فَرْجَهَا، اس آیت وچ آل عمران تو مراد حضرت عمران او نے جنہاں اللہ پاک نے مریم جیسی بیٹی عطا فرمائی سی۔ بھائی صاحب آپ کی توجہ ہے؟ حضرت عمران انہاں دی نسل چلیے حضرت مریم چوں۔ بھائی صاحب بڑا قابل نقطہ ہے جی سمجھے چاہتے۔ حضرت امام محمد باقر تے سوال ہویا سی کہ کیا تسی آل رسول کہلاندے ہو، اولاد رسول کہلاندے ہو، کیا ماں چوں بھی کدی نسل چلی ہے؟ یہ آیت پڑھی سی جو میں آپ کے سامنے پڑھی، اور اس تو استدلال فرما کے فرمایا سی کہ اگر حضرت عمران دی نسل بی بی مریم تو چل کے چنی جا سکتی ہے تو محمد مصطفیٰ دی نسل فاطمہ ہی تو چل کے کیوں نہیں چنی جا سکتی؟ اب نو مسئلہ سمجھ آیا کہ نہ؟ تو قرآن کریم دے اندر حالانکہ اکثر تسی اور یہی طریقہ ہے کہ اولاد باپ دے نام منسوب ہوندی ہے، باپ دا نام ہی شناختی کارڈ تے ہر جگہ تے لکھیا ہوتا ہے، لیکن قرآن کریم وچ آیت ہے وَمَرْيَمَ ابْنَتَ عمران الَّتِي أَحْسَنَتْ فَرْجَهَا، مریم بنت عمران، مریم بنت عمران۔ ہون جو حضرت مریم دی اولاد ہے انہاں دا باپ نہیں، کیونکہ باپ ہے ہی نہ۔ حضرت مریم دی اولاد بغیر باپ تو پیدا ہوئی ہے حضرت عیسیٰ علیہ السلام، لہذا انہاں دی ولدیت خانے چ ماں دا نام۔ آپ کو سمجھ آگئی مسئلہ؟ حضرت مریم دی جو اولاد ہے حضرت عیسیٰ علیہ السلام کو باپ نال منسوب نہیں، کیونکہ انہوں دا باپ ہے ہی نہ۔ اللہ تعالیٰ نے اپنی قدرت نال جبریل امین دے پھوک نال حضرت عیسیٰ علیہ السلام کو پیدا فرمایا۔ تو مریم طیبہ بھی نے تے طاہرہ بھی نے۔
آپ دی اولاد بھی چنی ہے، آل عمران آل العالمین، حضرت مریم بھی چنیاں نے، حضرت مریم دی اولاد بھی چنی ہے۔ جملہ سنیے، میرے نبی سرکار نے ارشاد فرمایا کہ میری نسل نو اللہ تعالیٰ نے میری بیٹی فاطمہ ہی چوں چلایا ہے، اور ہر نسل اے نسلی امتیاز آل رسول دا، حالانکہ دنیا دی اور کسے نسل نو نسلی امتیاز حاصل نہیں۔ حشر والے دن کسے قوم نو اس وجہ تو نہیں چھڑیا جانا کہ اے حجرات صاحب نے، اے تارڑ صاحب نے، اے کھرل صاحب نے، اے بھٹی صاحب نے لہذا انہاں رعایت دیو، لیکن حضور فرماتے ہیں کلو سبب و نسب منقطع الا سببی و نسبی، ہر نسل قیامت والے دن اپنا پہچان کھو دے گی، لیکن میرا سبب، میری نسبت، میری نسل قیامت والے دن بھی باقی ہوئے گی۔ اس حدیث کے راوی حضرت عمر بن خطاب، حضرت آپ تک مسئلہ پہنچ رہا ہے ماشاءاللہ۔ حضرت زہرا پاک، حضرت مریم پاک، حضرت مریم بھی بطول نے، حضرت زہرا بھی بطول، حضرت مریم بھی طاہرہ نے، انہوں نے اللہ دے قرآن نے طاہرہ آتا ہے کہ اے مریم میں تینوں چن لیا ہے اور تینوں پاک کر لیا، اور حضرت فاطمہ نو بھی اللہ تعالیٰ نے چنیا بھی ہیں اور یطہرکم تطہیرہ دے تحت پاک بھی فرمایا ہے۔ حضرات محترم، حضرت فاطمہ زہرا اور حضرت مریم دے اندر کچھ چیزاں مشترک ہیں، مثلا حضرت مریم بھی مسجد دے محراب یعنی مسجد دے نال انہاں دا بھی حجرہ سی جتھے آپ قیام فرماندیاں ہیں۔ فنادت الملائکۃ وہو قائم یصلی فی المحراب، حضرت مریم دے محراب اور حجرے دا ذکر قرآن پاک دی سورہ مریم دے اندر آیا۔ آپ دی توجہ ہے؟ حضرت مریم دا حجرہ مسجد اقصی دے اندر سی اور مسجد نال متصل سی، سیدہ فاطمہ زہرا دا حجرہ مسجد نبوی دے نال سی اور بالکل متصل سی۔ اب تک آپ سمجھ رہے ہو نا ماشاءاللہ؟ حجرے بھی مسجدہ نال، وہ مسجد اقصی ہے مسجد نبوی، وہ بھی مریم طاہرہ تے اے بی بی پاک بھی طاہرہ، وہ بھی بطول تے اے بھی بطول، لیکن اقبال صاحب نے ونڈ کی تھی، علامہ اقبال فرماتے ہیں وہ مریم بھی پاک نے تے اے مریم بھی سبحان اللہ، وہ بی بی بھی ستھری نے اے بی بی بھی پاک نے، لیکن مریم از یک نسبت حضرت عیسیٰ عزیز، حضرت مریم نو ایک نسبت حاصل ہے کہ وہ حضرت عیسیٰ جیسے نبی دی امی ہے، آج سے نسبت سیدہ زہرا عزیز بی بی زہرا دیاں ترے نسبتاں نے جڑیاں انہوں نے عزت دے دیاں، ہر عورت نو ترے نسبتاں عزت دے دیاں، بیوی کندی ہے، بیٹی کندی ہے، ماں کندی ہے۔ حضرت مریم کو ایک نسبت ہے تو حضرت عیسیٰ علیہ السلام دی امی نے سیدہ زہرا پاک دیاں نسبتاں بیان کر دیں۔ اقبال فرماتے نور چشم رحمت للعالمین امام اولین و آخرین، حضرت سیدہ زہرا نبیوں دے سردار جو اولین اور آخرین دے امام نے، انہاں دیاں اکھاں دا نور نے، نور چشم رحمت لل، اقبال صاحب دے الفاظ دا چناؤ تک گئے، ہر بندے دی آنکھیں چ نور ہوئے تے وہ تاں ویندا ہے۔ صاحب اگر کسی کوئی اعتراض کرنا ہوئے تو اقبال تے کرے، میں تے اقبال دی تشریح پیش کر، ہر اجے بندے دی آنکھاں ٹھیک ہوندیاں چنگیاں بھلیاں موٹیاں ہوندیاں، ڈاکٹر تو پوچھے ڈاکٹر صاحب اے بندے دی آنکھاں صحیح نے، ویندا کیوں نہیں؟ انہاں چیک چوک کر کے آکھنا ہے اکھاں ہے نے نور کوئی نہیں۔ اچھا دا مطلب ہے پھر آنکھ نہیں ویندی نور ویندا ہے، آپ نے سمجھے کہ نہ؟
یہ مطلب ہے وہندی اکھ نہیں، یہ نور ہوئے تے نظر تا ہوندا ہے۔ ساڈا نور اتنا کوئی ہے کہ اسی ایتھوں اوتھے تک ویکھ سکنے ہاں، تے جیڑا نبی بیٹھا مدینے ہوئے تے ویکھے عرشوں پار او دیاں اکھاں دے نور دا کی عالم ہوئے گا۔ ویسے میرا نبی سارا ہی نور ہے، لیکن اتھے بات ہو رہی ہے اکھ دے نور دی۔ بھائی صاحب اقبال آندے نے میرا نبی سارا نور ہے، پر مصطفیٰ دیاں اکھاں دے نور دا نام فاطمہ زہرا ہے۔ نور چشمے رحمت للعالمین، حد ہوگی بھائی صاحب، نور چشمے رحمت للعالمین، میرے مصطفیٰ دیاں اکھاں دا نور جڑے ساری کائنات دا نور نے، میرے نبی دیاں اکھاں دا نور سیدہ فاطمہ زہرا امام اولین و آخرین، جو اولین اور آخرین دے امام نے، بانو تاجدار حل عطا، اور بیوی نے اس شخصیت دی، اقبال فرما دیں جنہ دی شان اچ اللہ تعالیٰ نے سورہ دہر نازل فرمائی، حل عطا علی الانسان ہین من الدہر لم یکن شیئا مذکورا۔ بانو تاجدار حل عطا، مرتضی مشکل کشا شیر خدا۔ بیوی نے فاطمہ تو زہرا علی پاک، اور تیسری نسبت فرمان دیں مادر مرکز پرکار عشق، عشق دی پرکار دا مرکز۔ بھائی صاحب اقبال آخر پھر اقبال ہے، انجے دے نہیں نہ اتنے سالہ دا جے بندے اقبال کر دے بندے۔ فرماندے نے مادر مرکز پرکار عشق۔ ذرا غور فرماؤ، جدوں سکولے جائیے نا، ہون تے شاید نہ ہوئے لیکن ساڑھے دور میں ایسی ایک بکس ہوندا سی، انہوں کہتے سن جیومیٹری باکس، وہ دے اندر ایک انسٹرومنٹ ہوندا سی، انہوں سدے سن پرکار۔ وہ دا ایک سرا کاغذ تے جما کے نا، دوجے سرے چ پینسل پا کے تے گھمائی دا سی، وہ پھر دائرہ گول بندا، لیکن اگر سرے تو ہل جائے ہاں مرکز، جیڑا پرکار دا سرا کاغذ دے اتے رکھیا ہوئے آج او ہل جایا تو دائرہ ٹھیک نہ بندا، دائرہ ٹیڑا ہو جاندہ، دائرہ ڈھنگا ہو جاندہ۔ اقبال فرماندے نے مادر مرکز پرکار عشق، قیامت دی صبح تک اگر کسی نے عشق دے دائرے چ رہنا ہوئے تے عشق دے دائرے دا مرکز حسین ہے۔ مادر مرکز پرکار عشق، عشق دی پرکار دا مرکز حسین سیدہ زہرا دا لخت جگر ہے۔ مادر قافلہ سالار عشق، جدو بھی قیامت تک رب دے عاشقاں دا قافلہ چلے گا۔ کی دے عاشقاں دا؟ اللہ دے عاشقاں دا، توحید پرستاں دا قافلہ چلے گا۔ حضرت اقبال فرمانے نے مادر قافلہ سالار عشق، دوسری جگہ تے فرمانے نے امام عاشقاں پورے بطول، سروے آزاد زبستان رسول۔ دنیا والو کائنات رسول دے خاندان دا جوڑ کوئی نہیں، رسول دے خاندان حسین ابن علی دا جوڑ کوئی نہیں۔ ہائے ہائے، وقت بہت کم ہے بھائی صاحب، وقت کم ہے، توجہ فرمائیں۔ مادر مرکز پرکار عشق، زہرا دیاں نسبتاں تین نے، باپ نبیاں دے سردار، شوہر ولیاں دے سردار، بیٹے جنتیاں جواناں دے سردار۔ زہرا دی ہر نسبت عزت ساری کائنات تو بلند ہے۔ اینے او زہرا جنہ دے بارے اللہ دے قرآن دی اس آیت تو بندہ فقیر استدلال کر رہے ہیں، ان اللہ اصطفیٰ، جے اللہ
کچھ لوگاں نو چندا ہے نا تو منڈیرا چندا نہیں. اللہ فرماتے ہیں سلام علی عبادہ الذین اصطفیٰ، جنہاں نے میں چنا انہاں تے میں سلام بھیجنا. بخاری وچ حدیث ہے اللہ نے یا سلام بھیجیا ہے سیدہ خدیجہ الکبریٰ تے. جی یا رسول اللہ ہذہ خدیجہ، سونیا اے خدیجہ نے آپ دی بارگاہ وچ روٹی لے کے آ رہی ہیں غارے ہرا وچ، جدو آ جان تے سونیا دسیا جے خدیجہ رب تیرے تے سلام کہہ رہے ہیں، سلام علی عبادہ الذین اصطفیٰ. اور پھر دوسری آیت سے اللہ تعالیٰ نے مزید کھول کے بیان کرنے ارشاد فرمایا سلام علی الیاسین، میرے محبوب دی ساری آل تے سلام. ایسا ہے. وجہ کیا ہے کہ میرے نبی دی آل انجے وکھری نہیں ہوئی بھئی چنے نے تے اس تو چنے گئے کہ نبی دی آل ہے، یہ گل ٹھیک ہے، لیکن انہوں نے نبی دی آل ہون دا جو معیار سی او دے اتے پورا اتر کے بھی دکھایا ہے کہ آل انج ہوندی ہے. حضرات محترم فرق ہے. حضرت مریم دے حجرے جبریل آن نا اجازت کوئی نہیں لیتے، ایسا اللہ کا قرآن دس رہا ہے فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا. حضرت مریم دے حجرے جبریل آئے، اجازت نہیں لئی، لیکن جدو زہرا دے حجرے جانا ہوئے تو پھر باہر کھڑے ہوندے. تو بھائی صاحب فرق تو ہے نا. خواجہ حسن رضا بریلوی میرے اعلیٰ حضرت برادر محترم اہل سنت و جماعت کو کتنا خوبصورت جملہ دے گئے. آپ فرمانے نے بے اجازتی ان کے گھر جبریل بھی آتے نہیں، بے اجازتی ان کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان آل بیت. حضرت عمران انہوں دی اولادی چنے حضرت مریم دے بیٹے حضرت عیسیٰ قوم انہوں دی یہ کہن دیئے کہ مسلوب ہوئے، لیکن عقیدہ قرآنی کیا ہے وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ بَلْ رَفَعَهُ اللَّهُ. جدو قوم انہوں نے گھیر لیا حضرت عیسیٰ علیہ السلام نے اور ارادہ قتل دا کر لیا تو رب تعالیٰ نے اس مکان جو جندے حضرت عیسیٰ موجود سن فرشتیاں نو حکم دیتا میرے نبی نو اٹھا کے چوتھے آسمان سے لے آؤ. حضرت عمران تے حضرت مریم دی اولاد اٹھا لئی گئی جدو انہاں دی قوم نے انہاں نے گھیر لیا. لیکن میں قربان جاواں آل نبی تو جدو 22,000 کوفیاں نے کربلا دے اندر 3 دن دی پیاسی آل رسول نو گھیریا ہے تو اٹھائے نہیں گئے بلکہ قربان کیتے گئے نے کہ اگر اٹھائے جاواں گے تو پھر روڑا پہ جائے گا. پتہ نہیں قتل ہوئے نے، پتہ نہیں مسلوب ہوئے نے، پتہ نہیں اٹھائے گئے نے. محبوب نبی آخری ہے آج قربانیاں دے کے محمد مصطفیٰ دا دین بچایا جائے. میرے سجنوں میرے عزیزوں بات تھوڑی جی فلسفیانہ رنگ وچ گہری سی، ہو سکتا ہے آپ دے ذہن مبارک وچ نہ پہنچی ہوئے. حضرت عیسیٰ تسی یہ کی سنیا ہے نا حضرت اسماعیل بچائے گئے سن قربانی تو حضرت اسماعیل کلے نہیں بچائے گئے، حضرت عیسیٰ بھی بچائے گئے بلکہ اٹھائے گئے. قرآن کہہ رہا ہے کہ جدو انہاں دی قوم نے انہوں نے گھیر لیا کہ اسی انہوں نے شہید کرنا ہے بل رفعہ اللہ.
کربلا وچ اٹھائے نہیں گئے، ہتھاں تے چاہ کے لے آئے گئے۔ اے ہے میرے نبی دی آل جنہاں نے اپنیاں قربانیاں دیتیاں۔ اگر فرق کی حضرت عیسیٰ اٹھائے گئے مگر انجیل باقی رہ گئی۔ جو انجیل دا حشر عیسائیاں کیتا ہے یہی حشر قرآن دا ہو جاندہ جے حسین کھڑا نہ ہوندا۔ میرے مولا کھڑے ہو گئے، قربانی دیتی ہے، تاریخ دے صفحے تے اپنا اختلافی نوٹ لکھے ہے، اج بھی دین باقی ہے، نماز باقی ہے، قرآن باقی ہے، اذان باقی ہے۔ عزیزم اس دی وجہ حسین ابن علی دی قربانی ہے۔ عزیزہ نے محترم و گرامی قدر احباب، فاطمہ زہرا دی اولاد دے دو شہزادے، ایک شہزادہ اور ایک شہزادی، حضرت سیدہ زینب۔ سیدہ زینب 5 سال دی عمر میں سن جدو بی بی پاک دا وصال ہویا۔ حضرت امام حسین آپ تے شہید ہو گئے مگر آپ دے شہزادے حضرت سید زین العابدین اس حضور دی چڑی ہوئی آل دا یہ 2 افراد زیادہ معروف نے کربلا وچ شہادت حسین تو بعد۔ شہادت حسین تو بعد یہ 2 ہستیاں اس لائق نے کہ تاریخ نے انہوں باقیاں نالوں زیادہ شہرت دیتی۔ باقی سارے بھی سونے نے، مثلا علی پاک دی ایک شہزادی ام کلثوم بھی کربلا وچ سیدہ زینب دے نال سن، لیکن انہوں اس سفر دے دوران ہر جگہ تے نال سن، لیکن انہوں دے نام نو اتنا لوگ نہیں جانتے۔ اور شہزادے بھی ہے سن بچے، لیکن مثلا امام محمد باقر بھی اس سارے سفر وچ اپنے بابا جان دے۔ اگلے جمعۃ المبارک تے انشاءاللہ کیونکہ میں سفر بھی بیان کرنا ہے تو حضرت امام محمد باقر اور حضرت سیدہ زینب آپ دی سیرت دا بھی کچھ خاکہ میں آپ دے سامنے اگلے جمعۃ المبارک تے